آئیے ماں تے باپ دی عظمت دے حوالے نہ چند احادیث میں تہانوں عرض کراں۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں، میں نچیت مطالعے دے مطابق نبوت صحابیت تو بعد اگر کسی کو مرتبہ تے مقام ملے تے او ماں تے باپ دی دعا نہ ملے۔ جب تک وہ ماں دی دعا شامل نہ ہوئے انسان نہ ولی بن سکتا ہے، نہ قطب ابدال تے نہ غوث بن سکتا ہے۔ یاد رکھیے گا کہ مرتبے والے سارے دعاواں ماں دیاں ملیاں۔ دو چار باتاں ماں دی عظمت تے دو چار باتاں باپ دی عظمت دے حوالے نہ سن لو، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ گرامی قدر حضرات، بخارا شہر نوجوان بچی دی شادی ہوئی تے انہیں عرض کی تھی یا اللہ میں نو پتر عطا کر۔ ایسی کملی والدی دیوانی کہ کہنے لگی سونے یا ربا پتر دے میں گا تو دا نام بھی محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالی بناواں گی۔ اللہ نے بڑا سونا جا لال عطا کیتا تے ماں بڑے چاواں نال پہ پال دی، مگر بچہ جدو ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے غور کر کے دیکھیا کہ پتر ٹھوکراں کھا کھا کے ڈگ دے۔ ماں نو خیال آیا اے ڈگدا کیوں ہے؟ غور کیتا تے دیکھیا تے ماں دا کلیجہ کم گیا کہ پتر اکھاں تو نبینا ہے، اکھاں چ نور ہی کوئی نہیں، پتر پیدائشی نبینا پیدا ہویا۔ نوجوانوں ماں نے مصلی بچھا لے سجدے تے رون لگ پئی تے رو کے عرض کر دی یا اللہ میں دانی سی مگیا، عرض کر دی یا اللہ میں تے پتر مگیا سی، پتر دے گا نبی تے دین دا عالم بناواں گی۔ عرض کی دی یا اللہ اکھا تو نبی نہ آئے، عرض کی دی یا اللہ دنیا دے سہاریاں دا محتاج ہے، سجدے چلو کے عرض کر دی نیلی چھت والے آئے، تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمدی اکھاں دا نور واپس کر دے۔ رودیاں رودیاں ماں دی اکھ لگ گئی، ایک سونا جیا بابا خواب دے اندر آیا ہو، فرمایا بیٹی سر چک لے، اللہ نے تیرے پتر دی اکھاں دا نور واپس کر دیتا ہے۔ ماں نے اٹھ کے رکھے آؤ، پتر دی اکھاں دا نور واپس آ گیا۔ یہ اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے، جنہوں دنیا امام بخاری کہندی۔ سب قبلہ جنہوں آج دنیا امام بخاری کہندی ہے، اور امام بخاری تے اکھا تو نبی نے پیدا ہوئے سر، تے ماں دی دعا ہے نا۔ آج بھی کوئی جا کے امام بخاری نو پوچھے تے قبر جو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا، اے ہزارہ محفلہ سجدیاں تے لکھا کروڑاں تے ارباں والی زمانے پر ہر محفلے چ نعرہ لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید۔ جا جا کے پاک پتن بابے فرید دربار تے پوچھو بابا انہیں والی نے پر نعرے تیرے کیوں لگ دے نے؟ تے آج بھی خبر جو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا، او بولے جنہوں اپنی امی نال پیار ہے، بے مرشدہ چپ رہے تے مرشد والا بولے سبحان اللہ۔ آواز آوے گی پلا ہوئے میری ماں دا، اور ماں جنہیں بچپن چا آکھیا پتر فرید نماز پڑھیا کر، عرض کیتی امی نماز پڑھیے کی مل دائی؟ ماں نو پتا سی نو شکر پسندے، امی فرمایا بیٹا فرید نماز پڑھیے رب شکر دے دائے۔ اذان دی آواز آئی نا تے آکے تے امی نو کہہ لگے امی نماز پڑھیے، امی نے فرمایا بیٹا تو وضو کر میں مصلی بچھاواں۔ آپ وضو فرما دے تے ماں نے مصلی دے نیچے شکر دی پڑی بنا کے رکھ دیتی۔ نماز پڑھی تے آکھے امی شکر تے نہیں ملی، امی نے فرمایا بیٹا جو نماز پڑھیے تو شکر مصلی دے نیچے ہوں دیئے، مصلی اٹھایا شکر کھادی لطف آیا، اگلی اذان دی آواز آئی تے آکھے امی نماز پڑھیے۔ ماں نے پھر فرمایا فرید تو وضو کر میں مصلی بچھاواں، امی نے پھر شکر دی پڑی بنا کے مصلی دے نیچے رکھی۔ اس ماں دی عظمت تو صدقے جاواں جنہیں شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا۔ ایک دن بارو کھیل کے آئے تے آکے آپ ہی مصلی بچھائے تے نماز شروع کرن لگے۔ امی وے کے فرمایا وے فرید پتر وضو تے کر لے، عرض کی تھی امی وضو میں بارو کر کے آیا، اتنا کہہ کے آپ نے نماز دی نیت کر لئی۔ نوجوان ادھر فرید نے نماز شروع کی تھی، ادھر ماں نے مصلی بچھا لیا، سجدے تے رو کے کہنے لگی اللہ اج ماں دی عزت رہ جائے، عرض کی تھی اللہ جو ماں دی لاج رہ جائے، اج شکر دی پڑی نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا، عرض کی تھی اللہ کدھر فرید بے نمازی نہ ہو جائے۔ اس درد نال مار رہی نوجوانوں ادھر فرید نے مصلی چکیا، دیکھیا مصلی دے نیچے شکر دا دریا پہ چل جائے، آواز دے کے کہنے لگی اماں آکی ہے، امن خیال آیا شکر نہیں ملی،
ماں دوڑ کے آئی دیکھا شکر دا دریا پہ چل جائے اما سینے لا کے متھا چومے آؤ کرمان لگیا فریدہ اگے میں رکھ دی رہی ہاں اج او نہ رکھی میں رکھ دی تھا جسائیاں آپ رکھیے پتہ لگیا ماں دی دعا پاویں فرید ہوئے پاویں امام بخاری ہوئے اجازت دے تے میں ایک گل ہور حضرت سلطان باہو دی نہ سنا دے چلو تسی نہیں بولے پھر کدے سنا دے واگے نہیں سبحان اللہ باندھی نال دے بندے نہ مشورہ کر لو جے بن دیئے تے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ ہاتھ کھڑے کرو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکر چ بیٹھا اس مسجد دی دیواراں چ سبحان اللہ دی آواز نکلے پورا سال جڑا نمازی آوے انہاں پتہ لگے تھے نبی پاک دا میلاد ہویا سی سنی سبحان اللہ کہہ کے گئے سن حالے میری تقریر تے آج سبحان اللہ انہیں کہنی ہے جڑا گھر امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاندا ہے کیونکہ امی نو جی کہندا تے رواج ہی نہیں نہ رہا ابو نو تے کوئی نصیباں والا ایک کوئی بندہ جنہوں تسی جی کہندے ہو وہ تو انہوں پتہ ہی ہے اے جیاں نو جی کہندے نے میں یہ نہیں کہندا بالاں دی ماں نو جی نہ کہو پر اپنی ماں نو بھی جی آکھیا کرو او بولے جڑا اپنی امی نو بھی جی کہہ پہ بولا سبحان اللہ ہور اونچا بولو سبحان اللہ عارف کری رحمت اللہ علیہ فرما دل باپ مرے سر ننگا ہووے پیر مرنے کڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلی آؤ سرکار روندے روندے کعبے دے اندر آ گئے ادھر چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ فرماتے رونی کیوں ہے نوکرانی دی ہوا نکل گئی این لگی آج کعبے کلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے آیا ابو جہل نے مارے آئے کہن لگی او دی ماں بندائیوں دی آج جی کلیاں نکرہ چھوڑے کے نہ روندا چاچے دا خون کھلے آؤ جا کے آئے ابو جہل دے سرج کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے نبی کریم پڑھ کے سینے لایا کہن لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدل پہ آیا راوی لکھ دے نبی کریم نے چاچے دے بادو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی باپا نہیں اج کدے میرا بھی باپ زندہ یادا لوکی میں نے یتیم سمجھ کے نہ مار دے اج کدے میری بھی ماں زندہ یادی اج نکرہ جی کلیاں بے کے نہ روندا پر میرا باپ بھی کوئی نہیں اج ماں بھی کوئی نہیں ماں باج محمد بادشاہ کون کرے رکھوالی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے بے شک مغرور لذت دین دی بات دنامات والی پھر نہیں لبدی دنیا اندر الفت ماما والی حضرت سلطان باہو رحمت اللہ علیہ جدو جوان ہوئے نا کہ آپ دی امی نے ایک دن بلا کے فرما پتر تو جوان ہو گیا تو ہن کسے مرشد دی تلاش کرتے جا کسے ولی دی قدم چ بیٹھ
آپ دی ماں دا نا سی راستی. آپ فرما دے سن راستی از راستی آ راستی. فرما دے سن بھلا ہوئے میری ماں راستی دا جنہیں میں نے راہ راست تے لگا دیتا ہے. ماں نے فرمایا جا پتر کسے مرشد دی تلاش کر. اس طرح ماں نے مشرق وال انگلی دا اشارہ کیتا. آپ مشرق وال ٹر پہ. ایسے ماں دے فرما بردار. پتہ چلے آکے رستے چ کوئی اللہ دے قبری نے حضرت سید حبیب قادری رحمت اللہ علیہ بڑی جلدی اللہ دا ولی بنا دیں. آپ انہوں کو تشریف لے کے گئے تھے. حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ کہنے لگے حضور منوں بھی مرید بناؤ. آپ ہر ویلے پانی دی ایک دیگ گرم رکھ دے سن. پانی ابل دے. جیڑا نواں مرید آندا ہے انہوں فرما دے نے وچ ہاتھ ڈبو. او ہاتھ ڈبوندا ہے انہوں ولی بنا دے. حضرت سلطان باہو نے کہنے لگے پتر او دیگ گرم میں جا کے تو بھی ہاتھ ڈبو تے ولی بن. تے آپ نے عرض کی تھی شاہ جی میرا دیگ نال کم نہیں بندا. موتی چوگ جنہ دے ہومن او نہیں چگ دے دانے. وہ جڑے موتی چگن والے ہوں تو دانے تے نہیں چگ دے. عرض کی تھی حضور ایک دیگ نال میرا کم نہیں. حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ فرما لگے اچھا پتر پھر تو ولایت محنت کر کے لینی ہے تے جا تیری ڈیوٹی ہے کہ مسجد دی ٹینکی دا پانی بھریا کر تے لوگوں نے وضو کرایا کر. آپ دریا دے کنارے گئے تے پانی دا ایک لوٹا بھر کے لے آئے تے ایک کی لوٹا ٹینکی چو ڈھیلیا تی کو لوٹے نالی ٹینکی بھر گئی. وہ جڑے پرانے مرید سنوں نہ آکے آکھے بابا جی ہے کوئی عجیب ہی نوجوان ہے انہوں ایک کوئی لوٹے نہ ٹینکی بھر دیتی ہے. حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ نے سلطان باہو نے سامنے بٹھا کے تے ویکھیا تے متھے چ نور دی لاٹ پہ چمک دی. آپ نے خیال آیا ہووے نا تے انہوں میں چیک نہ کرائیں چیز کیے. اچانک شاہ حبیب رحمت اللہ علیہ غائب ہو گئے. نظرہ تو اجل ہو گئے. حضرت سلطان باہو رحمت اللہ علیہ بھی غائب ہو کے نا روحانی طور پہ پیچھا کیتا. دیکھا تے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ بیس بدل کے نا ایک کسان بن کے تے کھیتاں چ حل پہ چلان دینے. سلطان باہو بھی پیچھے جا کے نا تے حل تے ہاتھ رکھ کے کہنے لگے شاہ جی یہ ساڑھے ہوں دیا حل تُسی تے نہ چلاؤ. شاہ حبیب قادری بیکھے اتھے بھی آگئے ہاتھ پکڑ کے تے واپس آیا جی آسانے تے آکے بیٹھا لگے تے شاہ حبیب پھر غائب ہو گئے. حضرت سلطان باہو بھی روحانی طور تے پیچھا کیتا. دیکھا تے شاہ حبیب رحمت اللہ علیہ ایک مندر دے باہر بیٹھ کے نا تے ہندوان دے متھے تے تلک پہ لگان دینے. آپ سامنے بیٹھ کے کہنے شاہ جی تلک میں نو بھی لایا جے. شاہ حبیب قادری ویکھا اتھے بھی آگیا پھر دامن پکڑ کے آستانے تے آئے اجے بیٹھے تو شاہ حبیب پھر غائب ہو گئے. نوجوان حضرت سلطان باہو نے بھی روحانی طور تے پیچھا کیتا. دیکھا شاہ حبیب رحمت اللہ علیہ کے مسجد قریب بن گئے. نکے نکے بچہ نو قرآن پہ پڑھا دین. سلطان باہو بھی بچہ بلکہ سامنے بیٹھ گئے. کہنے لگے شاہ جی میں نو ہی پڑھایا دے. شاہ بھی وہ دامن پکڑ کے آستانے تے لے آئے سامنے بٹھا کے فرمان لگے نوجوانا میری زندگی دیا راتاں مسلح تے گزر گئی ہوں نہ پھرے مقام لین تس تو کتھو لے کے آیا ہے. کہنے لگے شاہ جی جڑی آمن دلہ تسی بے وقت دے ہو اتے ماں نے دودھ پلا دیا بھی کھائیاں. اتے مردلہ ماں نے دودھ پلا دیا بھی کھا دیتی آسان جڑیا تسی ہون پہ وکھان دے ہو. پتہ چلیا ولی کسے دور دا کوئی بھی ہوئے پچھے دعاواں ماں دیاں دعاواں. جے میں تو انہوں تفصیل سناواں ایک ایک ولی دی اتے پھر میں نے کئی راتاں درکار ہیں پر اے چونکہ ختم شریف ہے باپ دا تو آئیے دو چار میں تو انہوں گلہ تے روایات باپ دے حوالے نال بھی عرض کرا. تیرے تے میرے آقا علیہ السلام نے فرمایا کعبے گیاں حج کر کے آمیں قبول ہوئے یا نہ ہوئے پر سید عالم نے فرمایا جڑا صبح اٹھ کے خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے تے چہرہ ویکھ کے مسکرا دے وے اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے دو عمریں دا ثواب لکھ دے. تو سی سارے نہیں بولے تھے سبحان اللہ کہانی سے. اتنے پڑھے لکھے نوجوان بیٹھے ہوئے کعبے گیا گارنٹی نہیں کہ حج قبول ہوئے یا نہیں پر میرے نبی نے فرمایا جڑا سویرے اٹھے تے اپنے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے. اس نوجوان دی گل نہیں جڑا ساری رات کلو والد چوکے چ کھولو کے تے اپنے یاراں نال ہسدا کھیڈدا ہوٹلنگ کردا تے ٹکے کباب کھاندا تے گھر جاندا ادھی رات ویلے تے ابو پوچھن کتھوں آیا ہے تے ابو نے جو گھوری پا کے ویکھے کہ ابو اگلی رات پوچھے ہی نہ کتھوں آئے.
اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے. اس نوجوان دی گل نہیں جڑا ابو نو اکھیاں کڑ کے ویکھ دے, او دی گل جڑا اٹھے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے وے. یعنی ابو نو ویکھ کے متھے تیوڑی نہ پاوے, وٹ نہ پاوے, ابو نو ویکھ کے اوندا دل خوش ہو جائے, مسکرا دے وے. فرمایا بس اتنے کام نال اللہ او دے نام اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے. ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے آقا فرمایا انہوں 2 حجاں دا ثواب. ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے آقا فرمایا 3 حجاں دا ثواب. اور باروں آواز ہے کملی والے جڑا روز ابو نو 4 واری ویکھے. سید عالم نے فرمایا کہ 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو. فرمایا میرے رب دے گھر کو گھاٹا ہے. فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر, رب 100 حج دے ثواب عطا کرے گا. تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر. ابو نو جنی وار ویکھیں تے مسکرا دے میں اتنے حج دا ثواب ہے. جنہ دے باپ زندہ نے نا تو سکتے غور کیتا ہے عید گزری نا, عید والے دن سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں پہ مناندا سی. تے جنہ دے ماں پہ ٹر گئے نا وہ عید والے دن قبرستان جا کے ماں تے باپ دی خبر تے بیٹھ کے پہ روندے سن. انہوں نے یہ دیا خوشیاں بھی خوشیاں نہیں لگ رہی, انہوں نے ماں پہ یاد آ رہے. تسی اپنے ماں تے باپ نو صبح اٹھ کے ویکھ کے نا تے مسکرا دیا کرو. آپ بھی خوش ہو تے اپنی امی نو ابو نو خوش رکھو. اللہ تیرے نام اعمال چ اتنے قبول حج دا ثواب لکھدا رہے گا. جے باپ دی قدر پوچھنی ہے تے اج اس بیٹے کو پوچھ جنہاں دے سر تو باپ دا سایہ ٹر گیا. میرے کہ یار دا ابو فوت ہویا تے میں فاتحہ پڑھن گیا تے کہنے لگے آسی صاحب رب کعبہ دی قسم انج لگدا جویں آسمان تو علاوہ میرے تیرے سر تے سایہ ہی کوئی نہیں رہا. اج میں انج لگدا جو میں بے سہارا تے بے آسرا ہو گیا. پوچھ باپ دی قدر اس یتیم کو لوں. بچہ باپ دی انگلی پکڑ کے بازار چ گزر جاوے نا تے ابو دے نال چل دے انہوں انج لگدا جویں سارے بازار دے کھلونے میرے نے, کیونکہ ابو نال میں جڑا منگیا میرے ابو نے وہی کھلونا لے دینا. باپ دی قدر پوچھنی ہے اس کو پوچھ. یار کو کسے دے بچے نو تھپڑ مارے نا تو بچہ کہندا ہے میں اپنے ابو نو دساں گا, پر یتیم نو کو جھڑک مار دے تو یتیم یہ نہیں کہہ سکتا میں اپنے ابو نو دساں گا, کیونکہ دا باپ کوئی نہیں. باپ دی قدر کسے یتیم کو پوچھی. یتیمی کتنا بڑا داغ ہے. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دل ماں مرتے ماں پہ مکی دے پیر مرنے بیڑا بیلا اے باپ مرنے تے محمد بخشا مک جاندہ جل لاؤ. اے باپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جیل میں لاؤ. اے باغاں دے وچ ہری اللہ توتا پھر دا ڈالی جنہ باغاں دے مر جان مولی پھر رب انہاں دا والی. اے جنہ باغاں دے مر جان مولی رب انہاں دا والی. پڑھے لکھے نوجوانوں کوئی نوجوان ایک منٹ اٹھ کے گارنٹی دے کہ آسی صاحب میری جیب چ سرٹیفکیٹ ہے کہ میرا رب میرے تے راضی ہے, کوئی گارنٹی نہیں ساڈے کو. پر میرے آقا علیہ السلام نے فرمایا جو تو سویرے اٹھ کے وکھنا ہوئے نا کہ آج میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے. فرمایا صبح اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ, جے ابو راضی ہے سمجھ خدا راضی ہے, تے جے ابو ناراض ہے سمجھ تیرا خدا ناراض ہے. فرمایا رضا الرب فی رضا الوالد, باپ دی رضا وچ خدا دی رضا ہے.
یار اتنے تسی نوجوان پڑھے لکھے ہو کدے غور کیتا جے تہاڈی تے میری ماں دے قدمہ تھلے ساڈی جنت ہے؟ پر کدے غور کیتا جے جڑی مائی دے قدمہ تھلے جنت ہے او مائی ساری زندگی روٹیاں باپ دیاں پکاندی ہے، کپڑے ابو دے دھوندی ہے۔ ساڈی ماں قدمہ تھلے جنت رکھ کے تے جُتی ساڈے ابو دی پالش کر دی ہے۔ کیوں؟ ماں اپنے شوہر دا یعنی ساڈے باپ دا کم کر کے اپنے آپ تے ناز کر دی ہے۔ تے سچی دسیو میری ملت دیو نوجوانوں، او جی دے قدمہ تھلے تیری میری جنت ہے، جدیاں او نوکریاں کر دی او بابے دی کنی کو شان ہوئے گی۔ او بابا کتنا عظمت والا جدی ماں بھی خدمتہ کرے۔ آؤ میں تو آنے ایک مٹھی جی حدیث پاک دا مفہوم عرض کرا۔ سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ ایک نوجوان آیا، نوجوان کہنے لگا یا رسول اللہ میں تہاڈی عدالت ایک مقدمہ لے کے آیا، میرا فیصلہ کرو۔ حضور علیہ السلام نے فرمایا جی بیٹا میں عدل تے انصاف والا نبی بن کے آیا۔ فرمایا جی کیڑا مقدمہ ہے، کدی شکایت ہے؟ تے بچہ قریب آ کے نوجوان کہنے لگا یا رسول اللہ میں تہاڈی بارگاہ اپنے ابو دی شکایت لے کے آیا۔ میری سرکار نے اس نوجوان والے ویکھیا کہ نبی کائنات دی بارگاہ وچ باپ دی شکایت۔ حضور نے پھر بھی بلایا، فرمایا بیٹا قریب آیا، فرمایا شکایت کی ہے، مقدمہ کی۔ انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا، میری شادی ہو گئی، انہوں نے بچیاں والا تے میں جڑی پیسے کما کے لیا ماں، میرے ابو انہاں پیسے میں جو تھوڑے پیسے رکھ لیندے نے تے میرے ابو نو بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ لیا کرن، میرے اپنے بڑے خرچے نے تے میں اپنے ابو دا بدن نہیں چک سکدا، میں اپنے ابو دا پار نہیں چک سکدا، میرے کو نہیں دیتے جاتے باپ نو پیسے، میرے ابو نو منع کرو کہ میرے کو پیسے نہ منگے کرے۔ آج بھی تو اڑے بیچ بڑے نوجوان ایسے ہون گے نا جنہ دے ذہن خیال آندا ہوے گا میں نہ کما کے دیتا تے خبر ہے میرے باپ دا کی بنے۔ اس نوجوان نے بھی عرض کی تھی یا رسول اللہ میرے ابو نو بلا کے سمجھاؤ میرے کو پیسے نہ منگے، میں نہیں دینے۔ ہن سید عالم نے انصاف کرنا سی، میرے نبی نے فرمایا ذرا کوئی اس نوجوان دے ابو نو جان دے؟ ایک صحابی اٹھ کے کلو گیا عرض کی تھی یا رسول اللہ میں جاننا اس نوجوان دا گاؤں مدینے دے دور ہے، حضور میں دے ابو نو جاننا۔ حضور نے فرمایا جاؤ تے بابا نو جا کے میرا پیغام دیو تینو کملی والے مدینے پہ بلاندے نے۔ جنہ دا حاج دا اس باری درخواست نکلی یا جدہ عمرے دا کدے مابل جے ٹکٹ نکل آوے کدے ویکھیا جے او بندہ روندا تے لوگاں نو گلے لگا کے کہندا لوکو مینوں کملی والے بلایا ہے۔ 15 صدیاں بعد جدہ عمرے دا ٹکٹ نکلے انہوں تے نبی نے بلایا تے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکھے چال تینوں کملی والے پہ مدینے بلان دے، اس بابے دا کی حال ہویا ہوئے گا جنہوں کوئی آکھے آ تینوں حضور پہ بلان دے۔ اس بابے نے جدو پیغام ملیا تے بابا لاٹھی ٹیک دا کمر چھک گئی وڈینا جا بابا تے او آکے گلیاں میں جو پھردانا لوکاں نو کہندا لوکو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا اس نبی نے منوں بلایا جے، منوں حضور نے بلایا۔ بابا لاٹھی ٹیک دا کمر جھکی تے پسینہ پہ بگے تے بابا آگیا مدینہ تجبہ مسجد نبی دے دروازے چکھلو کے بلند آواز نہ کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ۔ کملی والے میرے بخت کتنے بلند سونے تو سا منوں یاد کیتا، میں واری تے قربان نہ راما تو جنہ راما تو تیرا پیغام جاوے۔ بابا آکے میرے نبی دے قریب بیٹھ گیا تے عرض کردا یا رسول اللہ منوں کیوں بلایا؟ نبی کریم نے اس نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان تے رکھی لگ دے۔ حکیم صاحب اس بابے نے جدو نوجوان والے ویکھیا میری ملت دے نوجوانوں ذرا توجہ میرے بار رکھو، بابا نے انج کر کے نوجوان والے ویکھیا تے جملہ پتہ کی بولیا، کہہ لگا سونیا اے میری جان ہے، اے میرا پتر میری جان ہے۔ میرے نبی دی اکھا چترو آگے تو رو کے فرمایا پھر آ جڑا تیری جان ہے نا اجے تیری شکایت محمد دی بارگاہ چلے کے آئی۔ بابے دی چیخ نکل گئی، عرض کردہ یا رسول اللہ میرے پتر نے میری شکایت کی تھی، میرے آقا دی بارگاہ شکایت کی، یار تیری شکایت کو تیرے ابو نو کرے تے تینوں دکھ لگ دے، او فلانے نے میرے ابو دے سامنے میری شکایت کر دیتی تے جی دی شکایت نبی دی بارگاہ چو جائے تے کرن والا بھی پتر ہوئے۔ بابا رویا تے میرے نبی بھی رون لگ عرض کردہ یا رسول اللہ میرا پتر میری کی شکایت لکھی آئے۔ اجی اتنی بات ہو رہی تھے نبی پاک دی بارگاہ اچانک جبریل آگے تھے، عرض کی تھی یا رسول اللہ فیصلہ بعد چوے گا۔ اللہ فرما دے جدو بابے نے تہاڈا پیغام ملیا نا اے بابا مدینے ول ٹریا تے رستے چ آوندے انہوں اپنے پتر دے غم یاد آئے، دکھڑے یاد آئے۔
اس بابے نے اپنے دل وچ عربی دے شعر لکھے نے اپنے پتر دے غم وچ. اس بابے نے کہو پہلے شعر سنا. سید عالم نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے غم وچ کو جو شعر رکھے نے بابا شعر تو سنا. بابے دی چیخ نکل گئی کہ رو کے کہنے لگا سونے تو واقعی سچا نبی ہے. فرمایا کیوں؟ کہنے لگا سونے وہ شعر تے میرے کناں نے بھی نہیں سنے اور دکھ رہے تے میرے دل وچ ہی نے جو سنیا میں تے کدے کسی نے سنا ہی نہیں. سونے تے انہوں نے بھی خبر ہو گئی. میرے آقا نے فرمایا میں نبی ہاں نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا فرش تے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے وے. فرمایا بابا عربی دے شعر سنا. کلو والدے لالے والی والے اس بابے نے پھر میرے نبی دے سامنے کھلو کے نا پتر دا دکھڑا سنایا عربی دے شعرہ میں. اجازت ہوئے تے میں سناما پنجابی چھو. نوجوانا بابا کہنے لگا کملی والے جدو میں جوان ہویا میری شادی ہوگی میں اللہ دیوار کے جرد کی دیا اللہ ملے کے پتر دے دے عرض کی دیا اللہ ملے بڑے پیدا سہارا عطا کر دے عرضہ کرتا رہا یا اللہ ملے پتر دے دے میاں زا فرما دینے سک پتران دی ڈاڈی ہون دی آکھن لوگ سیانے اے نبیاں بھی منگے کر کر عذر بہانے پاپا رو کے کہنے لگا کملی والے اللہ نے مجھے پتر عطا کیتا اے دنیا تے آیا میں پہلی بار ویکھے آؤ سونے مینوں انج لگیا کہ میں دنیا تے میں دوبارہ آ گیا عرض کی تھی سونے میری جان بن گیا کملی والے ساری ساری رات دے سرانے بہ کے گزاردا رہا عرض کی تھی سونے میری انج دی جان بن گیا اے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا عرض کی تھی کملی والے اپنے لباں جو لقمے نکال کے میں دے منہ چ ڈالدا رہا عرض کی تھی سونے مکے تے مدینے دے پہاڑ گوانے سارا سارا دن انہوں کدیاں دے جگ گئے انہاں پہاڑاں دیاں سیراں کراندا رہا عرض کی تھی کملی والے کدے بچپن چ بیمار ہو جاندا سی ایدے مرن دے خوف نال میں چوندا ہی مر جاندا رہا عرض کی تھی سونے اے جوان ہونا شروع ہو گیا انہوں ویکھ کے میں لگیا میری صدراں جوان ہو رہی عرض کی تھی سونے ویلا بھی آ گیا ایدی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی ایدے بال کالے ہو کے میرے سفید ہو گئے ایدے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آج میرا پتر انہیں جو گائے ہو گیا نبی دی بہار کچھیا کہ میری شکایتاں کردہ ہے عرض کی تھی سونے میرے پتر نے میری کی شکایتاں کی دیا فرمایا پتر کہتا ہے اپا جی میرے پیسے رکھ لیں دینے فرمایا پتر کہتا میرے اپو نو سمجھاؤ پیسے نہ مانگے بابا جی خامار کے رونے لگے پہ آؤ کردے کردے سنیا میریاں کمائیاں کھا کے پلن والا آج ایدیاں کمائیاں جو میرے حصے مکے گئے عرض کی تھی سونیا میرا پتر میری شکایت کر دائے پر سونیا میں دے پیسے کی کرنے نے کملی والے بڑے رہے ہو گیا کمان جو گا نہیں رہا میں سنیا مدینے والا نبی کہندہ ہے جدو بیٹیاں دے بہنا پوے چے آجانو ننو خالی نہ بیجے آج عرض کی تھی سونیا میریاں بیٹیاں یوں دیانے ایدیاں بہنا یوں دیانے ایدیاں پھوپیاں میریاں بہنا یوں دیانے تے بیٹیاں نو دروازے چے آجان خالی نہیں بیجی داؤ سونیا ایدے کلو پیسے لے کے ایدیاں تے اپنیاں بہنا نو دے دینا سونیا نہ بوئے تو دیاں نو خالی نہیں بیج داؤ کہ کمان جو گائے دائے دے کلو لے کے کدے نہ دے داؤ سونیا بڑے رائے ہو گیا کمان جو گا نہیں رہا کہ سب آتے دے کلو پیسے مانگنا دیاں نو دینے ہو دینے بابا روئی جا رہا صحابہ دکھڑا سن کے صحابہ دیاں چیخاں نکل گئی میرے نبی دیاں کجبیت روی آ گئے سرکار اپنی جگہ تو اٹھ کے کھڑے ہو گئے اسے نوجوان دے قریب گئے انہیں سینے دے میرے نبی نے مکہ مارے آؤ او نبی جڑا پتھر مارن والے نبی دعاواں دین دائی اس رحمت عالم نے نوجوان دے سینے دے مکہ مارے آؤ فرمایا بعد یہ شکایتاں کرنے والے سن محمد عدالت فیصلہ فرمایا انت و مالک لی ابی کا فرمایا یاد رکھی کہ میں تو اپنے باپ دیں
تیرا مال بھی تیرے باپ دا. میری ملت نوجوانوں، میرے آقا نے فرمایا انت و مالک لابیک، فرمایا جی میں تو اپنے باپ دا، تیرا مال تے تیری تنخواہ بھی تیرے باپ دی ہے. اپنی تنخواہ وچوں ابو نے 2000 تے 4000 دے کے اے نہ آکھیا کرو ابو جی تہاڈا حصہ ہے تسی رکھ لو خرچہ مرچہ. نہیں، تو آپ اپنے باپ دا حصہ ہے. ابو دی تلی تے پیسے رکھ، انہاں نوں تیرے پیسے دی لوڑ کوئی نہیں. دل بڑا ہو جاندا باپ دا تے عرض کریا کرو ابو جی میں بھی تہاڈا حصہ ماں، جو میرا حصہ بندا مینوں دے دیو. تے باپ ایڈے سخت دل تے تنگ دل نہیں ہوندے کہ تیری تنخواہ رکھ لین. باپ ویکھی تیری ساری تنخواہ واپس کرے گا تے نال دعاواں بھی دے گا. میری ملت دے نوجوانوں، ماں تے باپ دی قدر کرو. صبح اٹھ کے امی دے قدم تے ابو دے ہاتھ چوم، جا اس دن کائنات تیری کنڈ کوئی نہ لگا سکے گا. صبح اٹھ کے نہ دی دعا لے کے نکلیا کر. تے جنہاں دے ٹر گئے انہاں واسطے میرے نبی نے فرمایا جڑا جمعے دن والے دن ماں یا باپ یا دونوں دی قبر تے جا کے انہاں دی بخشے دی دعا کرے، میرے نبی نے فرمایا رب تعالیٰ دی حاضر ہفتے دے صغیرہ گناہ معاف فرما دے. ماں پہ دنیا تے رہن پھر بھی اولاد واسطے رحمت نے، قبر تے ٹر جان پھر بھی اولاد واسطے رحمت نے. تو اپنی ماں دی باپ دی قدر بھی کرو تے جنہاں دے ٹر گئے انہاں دی قبراں تے حاضری جمعے والے دن دی ضرور جایا کرو.